السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر کیا صحت ہو؟ ٹھیک ہے، میں امید کریں کہ اللہ کے فضل و کرم نال بالکل ٹھیک ہو سب. میں غلام مشتبہ سارے یوٹیوب چینل مشتبہ ولاگ. تو اج تو ولاگ کہ ویور سکول دا ٹائم تھی اگر صبح صبح دا ٹائم ہے تو ڈل دے پائیں سکول ڈل کے ملتے ہیں تو سکول دی تیاری کر کے ڈل دا سکول. اچھا مار کا دیکھو سکول تھی گئی اور چھٹی بال وینے پین اپنے اپنے گھریں دو خوش نحال تھی کہ ترک دے بھئی دے وینن تے اسا بھی ہون ڈل دے پین گھر دو تے جیری اج کل گرمی ہے نا وہ تو تسا پوچھو نا منہ کوئی چھلے نہیں وینی رہندی لوہار جمعہ دا نوہار ہے تا بیان کرنے میں نے کہ بیان یاد نہیں تھی نا پیا سوچے دا بیٹھا کہ کیرے موضوع تے بیان کراں اینے تے پے اے میری کتاباں پے ویتھی اپ اڈو مولوی صاحب بھی شروع تھی گئے جمعہ تے تے ہلے میں جمعہ پڑھاون وینا تا ہن میں کوئی موضوع دے دا اودے بعد دل دے پے جمعہ تے تے اچھا ویور جمعہ دا ٹائم ٹھیک ہے میں ہن نکلدا پیا جمعہ کیتے جیری مسجد میں جمعہ پڑھاون آئی الحمدللہ میں مسجد دے اندر پہنچ آیا اے تے پے ای مسجد میں جمعہ پڑھاون آئی بال تلاوت کرنا بیٹھے قران پاک دی اے مسجد دسیر ہے ماشاءاللہ کافی وڈی مسجد ہے حالے تک عوام تک نہیں لیکن شروع تھی سو تا عوام آسی آواز شواز سن سی مولوی صاحب دی تا آسی جمعہ پڑھا دکان
ਹੈ।